اب میں صرف چھوٹی جی حمدنات دے لیے دعوت دیتا ہوں بھائی محمد اسد گیل صاحب، انہوں تو بعد انشاءاللہ قاری محمود الحسن ساکی صاحب دا مفصل خطاب ہوئے گا۔ میں ادباً احترام گزارش کراں گا محترم جناب محمد اسد گیل صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی جی دے باپے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، کی نام بچے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، میں پوتے دا نام ہے محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے اتارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد تا اے نام انوکھا جے آئے تے ساڈے تا نزدیکے اوکھا جے آئے، دادے نے سنیا تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، تے پتہ کہندے کینے اے مکہ والے ذرا کھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں ویکھ ویکھ نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں، قد کاٹھ سونا تے بنتر بناوٹ، ختم ہوگی سونے دے اتے سجاوٹ، کسی مان اے ہو جا سونا نہیں جنیا، جنہیں اپنی مرضی مطابق ہے بنیا، صحفن نفاست دے پھلا دا سہرا، واہ سبحان اللہ سونے محمد دا چہرہ، مصور نے بس انتہا کر اے سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلان دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا، کالو بلا سونے لے جنت بنی حبدار لے، دوزخ بنی گدار لے، گدار جیڑا یار دائیں، گدار جیڑا یار دائیں، نہ کم دائیں نہ کار دائیں، اے میں ٹکرا مار دائیں، آجا نبی دے بل تو من لے میری اے گل تو، میں صدقے خضر سرکار دیں، سب کچھ نبی تو وار دیں، قرآن ورگی کتاب کوئی نہیں، تے رحمتان دا حساب کوئی نہیں، اسد سارا جہان سونے پر عربی چندہ جواب کوئی نہیں، کہ کائنات جباد نبیان دے صدیق دا بڑا احسان ہے، جندہ لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ ذیشان ہے، تے جس دین تو سب کو جوہر دیتا، اس مرد دا نام عثمانی، تے جڑا نام علی تو سڑ دائیں، ساڑی نظر دے وچ بے ایمان، شک نہ کر صحابتیں حق 4 یار ہیں، سوہنے کملی والدے اور سوہنے رشتہ دار ہیں، شک نہ کر صحابتیں حق 4 یار ہیں، سوہنے کملی والدے اور سوہنے رشتہ دار ہیں، روحما او بہنہم پڑھ ذرا قرآن وچ، ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ، ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ، تیری مثال نال سائیں دے وقت گئے گزارے ہیں، سوہنے کملی والدے اور سوہنے رشتہ دار ہیں، شک نہ کر صحابتیں، شک نہ کر صحابتیں حق 4 یار ہیں، سوہنے کملی والدے اور سوہنے رشتہ دار ہیں، کل صحابہ جنتی ہیں، ساڈا اے ایمان ہے، خاص کر
کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے مدنی نال ویکھو یار لیٹے وچ مزار ہیں سوہنے کملی والدے او سوہنے رشتہ دار ہیں شک نہ کر صحابتیں شک نہ کر صحابتیں حق چار یار ہیں سوہنے کملی والدے او سوہنے رشتہ دار ہیں اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین تے صحابہ پاک پور ذمہ وار ہیں سوہنے کملی والدے او سوہنے رشتہ دار ہیں شک نہ کر صحابتیں شک نہ کر صحابتیں حق چار یار ہیں سوہنے کملی والدے او سوہنے رشتہ دار ہیں اور آخری جملہ پڑھاتے میرا سلام ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری بیلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے روزے چلیٹن دو یار تیرے انوکھے جہانوں سی او پیار تیرے او دلدار یارا تے حبدار پیارا او دلدار یارا تے حبدار پیارا دے مکھڑے تو خواباں چ سانوں وکھا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے ماشاءاللہ جزاک اللہ حمد و ناز سنا رہے ہیں بھائی اسد اللہ گل صاحب ایک پروگرام دا اعلان ہے 25 مئی نو انشاءاللہ باٹھن دے اندر سکول والی مسجد اندر فضیلت و شیخ قاری القرآن مناظر اسلام حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی تشریف لے رہے ہیں سارے ساتھی اس پروگرام دے اندر شرکت کر کے اللہ اور اس دے رسول دیاں باتاں سن کے اپنے ایمان نو تازہ فرمایا توحید و سنت کانفرنس 18 اپریل بروز جمعہ اے بھی باٹھن دے اندر ہے جانشاہ نے مناظر اسلام شیخو پوری حضرت مولانا عبدالباسط شیخو پوری ناظم مرکزی جمعیت اہل حدیث پاکستان بلبل قرآن واضح خوش رحان وکیل صحابہ محترم جناب قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے رہے نے سارے ساتھی اس پروگرام دے اندر شرکت کر کے ثواب درجہ حاصل کریو